تھوڑی کو کھول دیا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تھوڑی کو کھولنا ہے. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیات بہاراں مل گئیاں. ذرا مل کے بھی سبحان اللہ ایک گونج آنی چاہیے. جی جس کو میری آقا کی آمد کی خوشی ہے وہ مل کے کہیں سبحان اللہ. ادھر سے آواز نہیں آئی، مل کے کہیں سبحان اللہ. ماشاءاللہ شیخ الاسلام عبد المالک زیاد صاحب تشریف لے آئے ہیں، لیکن میں چاہتا ہوں کہ ان کے خطاب سے پہلے آپ تھوڑا بیدار ہو جائیں. تو آپ نے سبحان اللہ الحمدللہ کے ساتھ میرا ساتھ دینا ہے. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیات بہاراں مل گئیاں. آؤ آج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اپنا بلندی تے نصیب کریے. جنت نو جامن لئیے راما مل گئیاں، کملی والا آیات بہاراں مل گئیاں. عمر صدیق دی رضی اللہ تعالی عنہ، عمر صدیق دی تو شان ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے. سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں، کملی والا آیات بہاراں مل گئیاں. کہے سبحان اللہ، مل کے کہیں سبحان اللہ. او یادگار ویلا اس یار غار دا، گود سی صدیق دی تے مکھ سرکار دا. او یادگار ویلا اس یار غار دا، گود سی صدیق دی تے مکھ سرکار دا. او گود سی صدیق دی تے مکھ سرکار دا. او رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں، او رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں. کملی والا آیات بہاراں مل گئیاں. حکیم صاحب آخری شعر بڑا قابل غور ہے. او نبی دے یا یاراں دا تو یار بن جا، اونا دا تو پکا پہرے دار بن جا. نبی دے یا یاراں دا تو یار بن جا، اونا دا تو پکا پہرے دار بن جا. کیوں اونا حضور تو دعاواں مل گئیاں، اونا حضور تو دعاواں مل گئیاں. کملی والا آیات بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیات